بسم اللہ الرحمن الرحیم. یا علی تیرے چاہنے والوں کی خیر ہو. بسم اللہ الرحمن الرحیم. نعرہ تکبیر, تھوڑا مزاج بلند کرو. نعرہ رسالت, مانند قرآن اپنے ہتھاں تے عقیدے بلند کر. سو نعرہ حیدری, حسینیت, یزیدیت, مرشزادی دے دشمنات تے لانت, آقا آزادی دی ذات تے نظرہ جھکا کے بلند آواز نال ایک صلوات پڑھ لو. اللہم صلی علی محمد. بسم اللہ الرحمن الرحیم. افکار سقیفہ کے نشان کاٹ رہا ہوں. چار مصرے بابا جی, میں قصیدہ شروع پہ کر دوں. اج ممبر تے چوکھا رش ہے, اگے گھاٹے تے جڑا ہے او بھی آپس وچ پتہ نہیں صلاح کر کے آئے بھائی. ایک تے کٹھیا نہیں بانا, ایک کٹھیا سلوات نہیں پڑھنی, ایک اچا نعرہ نہیں مارنا. جی طبیعت, بسم اللہ. اے جی شیعہ لوگ زنجیر زنی کیوں کر دیں؟ شاعری دنیا میں ایک بڑا پیارا سا نام ہے, حشمت رضا بہلول, آپ کے علاقے کے سرکار کی مدہ خان ہے. چار مصرے پڑھنے لگوں اسے زنجیر زنی دے متعلق. افکار سقیفہ کے نشان کاٹ رہا ہوں, جمہور کے فتووں کے بیان کاٹ رہا ہوں. بہلول میں زنجیر سرعام چلا کر ہر دور کے مفتی کی زبان کاٹ رہا ہوں. مالک تنو سلامت. بہلول میں زنجیر سرعام چلا کر ہر دور کے مفتی کی زبان کاٹ رہا ہوں. تھوڑا اگر میرے نیڑے آ جاؤ, میں پڑھنا تھوڑا ہی ہے, ذرا نزدیک ہو بھائی جان. بزرگ تسی بھی جڑے اٹھ سکتے ہو وہ آ جاؤ. ہاں جی, تھوڑا سا آگے آ جائے, بڑی مہربانی ہوگی. آگے آ جائے. جو باہر کھڑے ہیں وہ پنڈال میں تشریف لے آئیں. بزرگوں کا فرمان ہے, کھڑے ہو کر تماشا دیکھا جاتا ہے اور بیٹھ کر ذکر حسین سنا جاتا ہے. مہربانی آ جائیں. گر حسین کے ماتم میں کچھ نہیں رکھا, گر حسین کے ماتم میں کچھ نہیں رکھا تو پھر یزید کے بچوں میں کھلبلی کیوں ہے؟ بہت مہربانی, بہت جلدی اور بلکہ چشم زدہ نچ. میں چار مصرے ربیع الاول دے مہینے دا سہارا لے کے نبی پاک دی دہلیز تے تواڈے دلاں دی ترجمانی کر لگا. چار مصرے بھیا پڑھنے لگوں, پنجابی زبان کے چار مصرے ہیں اور تواڈے دلاں دی رہنمائی بھی ہو جاسی, تواڈی نمائندگی بھی. ایک بار جماعت صلوات پڑھو سارے حضرات بلند آواز. اساں پیر اسے نو منے آئے جڑا واقف ہر ایک حال ہوئے. اساں پیر اسے نو منے آئے جڑا واقف ہر ایک حال ہوئے. دل جھکدا اسے پاسے نو جتھے پاک نبی دی آل ہوئے. یار برے والے دا مجمع ہے اور اس علاقے دے مجمع نو آکھن دی لوڑ نہیں, بے تسی میرے نال رلو یا بولو. دل جھکدا اسے پاسے نو جتھے پاک نبی دی آل ہوئے. سن پاک نبی میری عرضین ہمرا سخی لج پال ہوے. معاشر دے مشکل ویلیاں وچ تیرا پاک نواسا نال ہو. رب اونوں ونڈے دا اے صدقہ حسین دا, رب اونوں ونڈے دا اے صدقہ حسین دا, رب اونوں ونڈے دا اے صدقہ حسین دا. جیڑا بندہ بن جاوے منگے تا حسین دا.
इंग नहीं हाथ बुलंद करके हैदरी, दूजा नारा हैदरी, तीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी, पंजरब गदीरी नारा हैदरी। बड़ा बड़ा करीम है हुसैन, मालिक आपको सलामत। मैं काफी देर तू मिंबर ते बैठा ते काफी देर तू काफी सारे मेरे वीर अहबाब मिंबर ते तशरीफ फरमाए। हैदराबाद रिजवी कलम दी दुनिया का एक बड़ा मुस्तनद नाम है, मैं बड़े शौक नाल अपने भीरा को सुन। हामिद रजा सुल्तानी साहब एक पुराने दौर दे पुराने संगी भी। आखिरी बंदा को लफ्ज मेरा जमीन तेरा मुझे करीम है हुसैन, हुसैन है करीम। ते करीम दी तारीफ लिखनी होवे ते कम अज कम करीम ही होना चाहिए। लेकिन जितनी औकात है जितनी भी साथ है, मैं पहले दो मिसरे जनाब की नजर कर लगा। किस अजमत दा मालिक है हुसैन, किस शान दा मालिक है हुसैन। डायरेक्ट शेर तो कहना चाहना बाबा इंदाली नाना पाके रसूले, बाबा इंदाली नाना पाके रसूले, होर की दशा मा पाके बतूले। इंग नहीं हाथ बुलंद करके नारा हैदरी। अच्छा जे ते अगला मिसरा तुसी शौक नाल मोहब्बत नाल अकीदत नाल वसूल कर सो ते वत मैं पेश कर देवा, नहीं तो मैं अगला शेर शुरू कर देना। मजमा सुनदा होवे ते सौ बिस्मिल्ला, ना सुनदा होवे ते या इली या इली। मेरी सेहत ते असर पाउंदा ही नहीं, मेरी इतनी सेहत ही कोई नहीं। ना मैं कदी जिंदगी च गुस्सा कीता, ना मेरे को इतना टाइम है, ना मेरा कदी उम्र आले पासे ध्यान जिंदगी च गया। मासूम फरमाते हैं तुम्हारे दिलों में हमारी मोहब्बत होगी, हमसे मुलाकात तक तुम्हारे चेहरे तब्दील नहीं हो सकते। अच्छा जिक्र हुसैन वाले पास ध्यान करना है कि सजमत धमाले के हुसैन। शेर मुकम्मल करना चाहना, शेर को कहना चाहना बाबा इंदाली नाना पाके रसूले, बाबा इंदाली नाना पाके रसूले, होर की दशा मा पाके बतूले, होर की दशा मा पाके बतूले, जेड़ा इंद नाल लड़े होंदा ओ फजूले, जेड़ा इंद नाल लड़े होंदा ओ फजूले, अजे नहीं तू समझे रुतबा हुसैन दा, अजे नहीं तू समझे रुतबा हुसैन दा, अज भी यजीद नू है खतरा हुसैन दा। हम अल्लाह तुहाडे अकीदे सलाम, मालिक तुहानू सलामत रखे बिस्मिल्लाह। बस एक शेर मजीद सुनो ते एक हुक्म दी तामील च ज्यादा तो ज्यादा दो या सवा दो मिनट चो कसीदे दा एक शेर, तो उस तो बाद अगर वक्त बच गया तो दो चार जुमले जिक्र मसाइब जात बाकी मुलाकात बाकी। वक्त उन्ना ही पढ़ना चाहिए जितना बानियान हुक्म कर, चूंकि बावेरा जितना हुक्म किया कि सजमत दमालक हुसैन। मैं दो शेर पढ़ लगा, इतराज बड़ा वड्डा है जी। ये आंदे ने भाई अली रिज्क तकसीम कर दे, ओ चलिया अली दी गल बाद इच करने आ, पहलों अली दे पुत्रां दी गल करने। किस सजमा दा मालिक हुसैन, 1400 साल बाद भी कमर रजा नकवी ने हुसैनियत बयान की थी। तुसा सारे वाह वाह करके सुभान अल्लाह जारी की थी, तुसा मेहरबानी फरमाई, वजह की है हुसैन ने जिक्र, तासीर केड़ी है, असर केड़ा है, शेर गौर के कहना चाहना दीन दाए बार सारा मुंडे हाथ चालिया, दीन दाए बार सारा मुंडे हाथ चालिया, आदम दे बच्चे आनु मौला मेरे पालिया। बाबा जी हुक्म दो इन, लेकिन चूंकि मैं हर दूसरी मजलस से चो मैं कसीदा पढ़ गया, सिर्फ हुक्म दी तामील च एक शेर पंजाबी जुबान दा मजीद सुनो। मैं तुहाड़ी सिख तो सना कर लगा, मेरा अकीदा है भई सैयद भी होवे ना उसनों मातमी दा बड़ा हया करना चाहिए। बस जिस सैयद नू मातमी दी तमीज़ नहीं, उसनों मातम दे वारिस दी किवें तमीज़ हो सकदी। चलो मैं तुहाड़ी मुहब्बत नूं वेख दिया, एक शेर पंजाबी जुबान दा, जिहड़े काले लिबासां च बैठे हो, मैं तुहाड़ा नसीब पढ़ लगा, मैं तुहाड़ा मुकद्दर पढ़ लगा। ते जिहड़ा बंदा अपनी तारीफ सुन के भी ते पीड़ा मूँह करके बैठा रहे, जिन्हों आप अपना आप चंगा नहीं लगना, उन्हों हुसैन किवें चंगा लग सकदा है। एक बा जमात इतनी बुलंद सलवात पढ़ो बादशाह साढ़े हक अंदर दुआ फरमावे, तो मैं एक शेर कसा
بےمثال نصیب ہے ساڈے مومن بےمثال نصیب ہے ساڈے مومن بےمثال نصیب ہے بےمثال نصیب ہے ساڈے مومن بےمثال نصیب ہے مومن کیونکہ ساڈا تذکرہ علی دے نال ہے اے نہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری دو جنا رہے حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پانچ رب کا دینی نعرہ حیدری بے مثال نصیب ہے ساڈے مومن بے مثال نصیب ہے ساڈے مومن کیونکہ ساڈا تذکرہ علی دے نال ہے کیونکہ ساڈا تذکرہ علی دے نال ہے اے کھلوں دے واسطے وقف دوستوں کھلوں دے واسطے وقف دوستوں جیندا جیندا رابطہ علی دے نال ہے چونکہ ایک شعر دا وقت آئی بسم اللہ یا علی یا علی بڑی روحانیت علی مجلس بڑی قبولیت علی مجلس پیر شفقت شاہراں دے پیر شوکت شاہراں دے اس خلوص نو مالک اپنی عبادت شمار فرماؤ جڑے باطمی تشریف فرماؤ مالک تہاڈا سننا ساڈا پڑھنا مالک عبادت شمار فرماؤ جس مقام تشریف فرماؤ 39 دن گزر گئے 40ویں رات آئی محمد نے اپنے لوڈیاں نو اکٹھا کیتا سارے نو اکٹھے کر کے مسکرا کے فرمانے لگے میں کل علم اس کو دوں گا جو مرد ہوگا ایک وڈے سارے قد والا بندہ نیڑے آ کے اندر سرکار اسی مرد نہیں مسکرا کے فرمانے لگے کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی تمہیں زیارت کرواؤں گا 40ویں صبح طلوع ہوئی عمران دے خون نے عمران دے پتر علی ابن ابی طالب نے اچھا گھوڑے دی زین تے اپنا پہلا قدم رکھے اتوں پچھلا قدم آئی مدینے دے سینے تے اگلا گھوڑے دا قدم آئی خیبر دے سینے تے خیبر مکمل نہیں پڑھ سکدا ہن واہ واہ سارے مولوی وی اکٹھے ہو کے تے ذاکر وی ہن ایتھے میں مکانا پیا میں شعر مکمل پڑھ لگا اچھا او جڑا ساری رات آندا سی نا پیا کہ کیا سرکار اسی مرد نہیں او مرد کیڑا اے او لمے قد والا سرکار امیر کائنات جس لے آئے محمد مصطفیٰ نے اس سوڑے نو بلایا پورا آویں نا ساری رات ٹہلدا رہے اپنے خیمے دے آلے دوالے تو سمجھیا ہی نہیں آ او سامنے ویک عمران دا پتر علی مرد آ گیا ہاتھ بن گیا دے سرکار اسی کون آ بسم اللہ بس اتو ہی دو وین تے ممبر اپنے بھراواں دے حوالے اچھا سرکار جی اے مرد دے تے پھر اسی کون آ مسکرا کے فرمانے لگے اس کو مرد مانتے جاؤ زندگی میں مرد کہلواتے جاؤ ثابت ہویا جن نے علی نو منیا او مرد اخواوے باقی نہ بڈیاں تے نہ بندے آخری بندہ کول اس میرا زمین تے نہ منجے میں شیر بڑا قیمتی پڑھ لگا اچھا او دی عادت سی روٹین دے مطابق منہ وڈا سارا باہر کڈدا سی تے اندا سی میں آواں تے او جڑے پہلا سن نا او اینے کو پیس فل سن ایڈے کو پور امن سن اوہاں دے سن توں نہ اسی واپس لگے جانے اسی تے جنگ کرن آئی نہیں ہن جس لے علی آئے نا اس روٹین دے مطابق چونکہ گیٹ دا تے اس باری دا بڑا فاصلہ ہے آواز دے کہدا میں آواں جلال چا کے دن توں نہ میں اوتھے ہی اوناں پیا آواز دے کہدا جوان تو کون ہے تیرا چہرہ پہچان اچ نہیں آ رہا امیر کائنات نے اون حرامی دے پاس مخاطب ہو کے جلال چا کے کڑی گل کیتی ہے خیبر دے وچ اون دالڈی رب وکھن خبر دن رب وکھن سر کڈ کڈ کے توں سرور دے یار بجیندا رے او نہیں جو علم چھوڑ چھوڑ بجدے رہے او نہیں جو علم چھوڑ چھوڑ بجدے رہے اج تیرا مقابلہ علی دے نال جدو بچتا ہے دیوارا خیبر دیاں ہل جاندیاں نے جڑا بلیاں نوں جدو بکھاؤ ڈنڈا راہ بنائے مل جاندیاں واہ واہ واہ
رل گئیاں علی دیاں شریف نوہاں تے دھیاں، وقت ہوندا پر ڈھیر مصائب سنا کے بیندا، سیداں ترے اولادیں دو پتر نک بیٹی ہے، میری دا یا گیارہ سال دی بیٹی نو تھوڑے اس مین بازار دے مین چوک چ کوئی مسلمان تماچا مارے، بزرگو کولوں بھامے کوئی عیسائی گزردہ پیا ہوئے جڑا میری دھید رشتے تو واقف ہوئے، ہاتھ بن کے آکسی نہ مارو کسے شریف سید ہی دھیے، ارمان اس سے گلدہ ہے محمد دیاں دیاں مریندیاں رہیاں تے سجا چپ کر کے بے رہے ہیں، کسے مسلمان قریب آ کے نہیں آکھیا انہوں نہ مارو، جس محمد دا سی کلمہ پڑھ دیاں اس سے محمد دیاں شریف نوحت دیاں، کسے بندے یہ مارن تو کسے روکیا نہیں، بابا جی جھولیاں پھیلاؤ، میں استاد محترم دی روح دی تسکین واسطے دو وینڈ کرنا چاہنا، آل اللہ مقامہو استاد محترم پیر سید خادم حسین شاہ جی 38 چکا لے، وہ دو دعا ماں منگائیں زندگی چھ، مسلمانو دعا منگو اس گھر نو آگ نہ لگے جتھے پانی نہ ہوئے، تیاری کرو، میں صرف دو یا ترے منٹ میں ویران دے حوالے ممبر کرنا چاہنا، بڑے بڑے مصائب خان شام تائیں مجلس پڑھسن لیکن میرا پیار چونکہ مصائب نہ لے، میں اگر اگلا سفر کراں تو میں مصائب پڑھ کے نہ جاواں، میں سارا رستہ روندا رہساں کہ میں مجلس حسین دا حق ادا نہیں کر سکیا، دوجی دعا استاد محترم سیدہ منہ تے ماتم کردہ ہوندا ہے تے ماتم کر کے دعا منگ دیاں، مسلمانوں دعا منگو اس گھر وچ کوئی بدماش لٹن نہ آوے جتھے کوئی مرد چھوڑا ہوا نہ آوے، میرے حصے دیاں کوکا بلند ہو گئیاں، میری آنکھاں دا وضو ہو گیا، میرا دل رو پیا، اپنے پیو دی درجات دی بلندی دی خاطر میں صرف دو وینڈ مزید کر لگا، کیویں لٹیا مسلماناں علی دیاں شریف نوحت دی، جڑے بزرگ ذاکر اک وینڈ کر دیوں دیاں اتھوئی ماں اک وینڈ اس تو اگلا ویران دے حوالے ممبر، کیویں لٹیا مسلماناں علی دیاں شریف نوحت دی، جے پردرانا خیام صدات دیں لٹ لٹ کے جڈاں تھک گئی فوج عرب دی، آیا شمر یا بواس دی ہائے وہ لاش یوتے کر کے توہین ادب دی، جنا ماتمیا سینے تے ہائے حسین کرنا ہے مر ویندا کدی وین نہ کردا، ایک ہاتھ وچ سر شفیر دا بے ہاتھ چواں در زینب دی، کمینا تن مار کے دے اٹھی دیکھ عباس تیڈیاں بینی کو وہ کوئی امان دی جا نہیں، ادھا منٹ مزید، ایک ہاتھ وچ سر شبیر دا بے ہاتھ چادر زینب دی، اس انداز نال اے حرامی مقتل گا دے پاسے دوڑی ہے، علی دی علی ادھی دی نگاہ پئی حکل مار کے ادھی اما فضا، اس حرامی نو جا ہو سکتا اس وین تو کہ میں مجلس پڑھن دی ضرورت ہی محسوس نہ ہوئے، آواز دے کے ادھی اما فضا اس حرامی نو جا کے آکھ علی ابتول دی دھی پئی آدھی آئی کربلا تو لے کے شام تائیں تائیں جے کتے نال علی دی دھی ہم کلام نہ ہو سی، لیکن کربلا دے میدان چ مقتل گائی چ علی دی شریف دینو وٹی مجبوری بن گئی، کیڑی مجبوری جے لٹ لیا چادر میں کو قتل چا کر باشندواں ملک جفائے، بی بی آدھی میں غیرت ہاں کل نبیاں دیو نیوی کیتا شمر حیام آئے، اچھا وین کر کے آ دیئے ارمانیو آج جیندہ ہوندہ جرنیل یبا
सभी रवाए या सोच के लुट आई हाथ कहीं न बनाए कली रह गई है आन दी। बाबा जी हक बनदा ही मेंबर छोड़ देंदा लेकिन चूंकि सैयदा सिर्फ आधा मिनट अगर मैं हिस्सा छोड़ देंदा मन तकलीफ होंगी। हैदर भाई साहेब औलाद हो जिंदी औलाद है उसने दुख का पता हो से जिन्हें वहना वास्ते सारी मेहनत कर रहे हैं दीनों कोई दुख होवे या मां सड़दी या प्यो याद करती सारा दी करबला दे मैदान च अपनी मां बतूल नाल मुखातिब रही लेकिन एक मंजर ऐसा जिठा ऐसा जिसले हरामी दे बच्चे ने ऐलान कीता इना दी सारियां सहमत लुटियां गई हैं चौगिरदू अग वंज लाओ चौगिरदू बालक दी जिठी अली दी आलिया दी ने हुण बतूल मां दे पासे मुखातिब नहीं होई नचा दे पासे मुँह चा फिरा है उच्चा वैण करके दिए नीवी आग बुझदी तेढ़िया धिया तो आ कर बाबा इमदवा दे आए वो औखे वेले